وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔ کئیاں نور پسند کئیاں نور پسند تے کئیاں موسیٰ دا کوہ طور پسند۔ قسم خدا دی محبانو نالین پاک دی دھول پسند۔ آقا تو رحیم پسند تو کریم پسند، تیری شان دیئے تعظیم پسند۔ دنیا دینا ایک پاسے ساکوں تیڑے دی میم پسند۔ ایک وار پسند لکھوار پسند، سونے آقا دا ہی دیدار پسند۔ جتھے اتھرو صدیق دے ڈل دے رہے ساکوں آقا دیو رخسار پسند۔ جرار پسند کرار پسند، صدیق دہے پرچار پسند۔ جتھے زہرا عائشہ راندیاں نے ساکوں آقا داؤ گھربار پسند۔ جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند۔
جنوں لقب سی ملیا ذنورین اس غنی دی ساکوں غین پسند جتھے آقا آپ لعاب لایا اس علی دے ساکوں نین پسند آصف ندیم دیوانہ ہے زبدہ ساکوں حسن پسند ساکوں حسین پسند شان عمر فاروق شان علی شان مصطفیٰ ولی صحابہ عصمت صحابہ مقرر ذیشان القار شہید قاری اسماعیل عتیق صاحب شان صحابہ زندہ رضی اللہ عنہم اجمعین مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو میرے تو قبل خانوادہ آل رسول بطل حریت حضرت علامہ سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی شاندار واضح و نصیحت گفتگو فرما رہے سن انہوں تو قبل تے شاہ صاحب تم بعد میں اور میرے پیارے بھائی حافظ محمد آصف ندیم صاحب اگرچہ یہ لوگاں واسطے خطیب پاکستان بلبل قرآن بہترین خطیب نے لیکن اس کانفرنس دے اے میزبان نے تے میں بھی میزبان اور میں نو رب دی قسم ہے اتھے مولوی بن کے خطیب بن کے نہیں اسی مناظر اسلام حافظ ابو سفیان سلفی صاحب دے بھرا بن کے انہیں جدوں دل کر دے تے بیان کرا لے تے جدوں کہہ دے بس انشاءاللہ ادوں بس اللہ پاک بھائی آصف ندیم صاحب میزبان نے لیکن انہوں خطاب بڑا عالی شان کیتا ہے کی خیال ہے اللہ پاک انہاں دے علم و عمل اندر برکتاں عطا فرمائے چھوٹے ویر نے بھائی نے آج قرآن پڑھ پڑھ چڑھیاں لا دیتیاں نے اللہ پاک انہوں نیک سہلے بیٹا عطا فرمائے آج کہہ دیو ذرا درد دل صدقے دل نہ دعا کرو اللہ پاک میرے بھائی نو نیک سالے بیٹا عطا فرمائے پتہ نہیں کیندی دعا قبول ہو جانی ہے بچے بزرگ سفید داڑیاں والے بابے سارے مل کے محبت نال حافظ محمد آصف ندیم صاحب نو یا اللہ نیک سہلے بیٹا عطا فرما مناظر اسلام پیارے بھائی نواں عمرہ کر کے آئے نے ماشاءاللہ حافظ ابو سفیان سلفی صاحب حافظہ اللہ تعالی یا اللہ حافظ صاحب نو تندرستی والی لمبی زندگی دے دے حافظ صاحب دے بچیاں نو دین دا دائی مبلغ بنا تے بزرگاں واسطے اس مرکز نو صدقہ جاریہ بنا تے اس کانفرنس نو قبول فرما کے ساڑھے سارے واسطے آخرت دا ذخیرہ بنا دے آمین کہو مولانا انور ظہیر صاحب ماشاءاللہ وہ تو انہوں پتہ ہے اس اٹھا چاند نے ماشاءاللہ یہ بھی تشریف فرمان ہے تے جماعت دے ترجمان نے اور سارے میرے دوست احباب پیارے بھائی جنہ دے نام میں نہیں نہ لے تے جنہ دے نام میں جاندہ نہیں خدا دی قسم جس رب دے گھر چ بیٹھے ہو وہ تواڈے نام ہی جاندہ ہے تے تواڈے پیو دادے نو بھی جاندہ ہے گل انج ہے کہ نہیں یا اللہ جتنے بندے میرے پرا میریاں بیٹیاں بہناں تیری رضا لی آئیاں نے یا اللہ سارے ہیں تے راضی ہو جا گوڑے چھڑ کے آمین کہو جے ہونے ہی خطیب پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب آگے تے انشاءاللہ میں توڑ کو اجازت لے کے میں کو نہ دے حوالے کر داں گا تے جے وہ کوئی 10 منٹ ٹھہر کے آگے تے کوئی چند گلہ میں توڑے نہ کر لوں گا توجہ ہے میری طرف بھائی سارے توجہ فرماؤ مسجد اندر پچھلی رات دا ٹائم شروع ہو گیا ہے اللہ پاک اے جڑیاں دعاواں منگیاں نے اپنی بارگاہ کے اندر قبول فرما رب ساڑی زندگی دے سارے گناہ معاف کر دے اللہ پاک سانو ریاکاری تو بچائے آمین کہو پیارے بھائیو میں قرآن پاک دا جڑا مقام پڑھے ہے اس حوالے نال چند گلاں کرنا چاہوں توجہ میری طرف رہے
ایک دوجے نال اے جڑا پیار ہے حافظ محمد آصف ندیم صاحب نال، حافظ آصف ندیم صاحب دا ابو سفیان سلفی صاحب نال، ان بھائیاں دا میرے نال، میرا تواڈے نال اے دینی پیار محبت ہے۔ مینوں اللہ پاک دی عزت دی قسم، جڑا ایک دوجے نال اللہ دی رضا لی پیار کرے، رسول اللہ فرماندے قیامت نو رب دے عرش دے سائے تھلے ہوئے گا۔ اور پیارے بھائیو، عقیدہ الولا والبرا انہا معنی یہ ہے کہ اللہ دی رضا لی کسے نال محبت کرنا تے رب واسطے کسے نال بائیکاٹ کرنا۔ ایک دوجے نال پیار محبت یاری دوستی ایک عبادت ہے تے عبادت صرف اللہ پاک دی کیتی جاندی ہے۔ عبادت کن دی؟ جدوں کسے نہ یاری لاؤنی ہے اللہ دی رضا لی لاؤنی ہے۔ میں قرآن پاک دیاں دو چار آیتاں پڑھا، لیکن اندے تو پہلے ایک حدیث سنا دینا، تہاڈی توجہ ہے؟ اچھا سارے گوڈے چھڈو، ایک باری اچھی وقت گاج کے آنکھوں کا سبحان اللہ۔ شریف بندے دے تسی قابو نہیں ہوندے تے ویسے ماشاءاللہ امید ہے کہ تسی جاگ دے رہو گے، جی میں پہلے جاگ رہے سونا انج ذرا جاگ کے ایک باری بات چوک کے گاج کے پڑھو سبحان اللہ۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے سارے نبی جنتی نے، اب بول دے نہیں بول کو نہیں تے حافظ آصف ندیم دی روح ادھر اتر آنی جے، کہو ذرا سبحان اللہ۔ سارے دے سارے نبی جنتی نے، آمینہ دے لال فرماندے نے صدیق جنتی ہے۔ حدیث تو ہمیں بڑی مزیدار سنان لگا، میں بھی مزے لے لے پڑھا تو تسی بھی ذرا سبحان اللہ کہو۔ آقا فرماندے سارے دے سارے نبی جنتی نے، صدیق جنتی ہے۔ اللہ دے راہ دے اندر شہید ہونے والے سارے شہداء جنتی نے۔ چوتھے نمبر تے آقا فرماندے نے چھوٹے بچے نابالغ بچے جڑے چھوٹے بچے فوت ہو جان سارے دے سارے جنتی نے۔ پنجویں نمبر تے آمینہ دے لال فرماندے نے کچھ بیبیاں جنتی نے۔ ہون تسی نہیں بولے، کچھ خدا دی قسم نبی پاک نے فرمایا ساریاں نہیں کچھ صحابہ فرماندے نے سونیوں کچھ آپ نے فرمایا ہاں اونا دیاں نشانیاں اپنے خاندان نال پیار کرن والیاں بیبیاں جنتی نے، اپنے خاندان نال محبت کرن والیاں عورتاں جنتی نے تے زیادہ بچے جنن والیاں بیبیاں جنتی نے۔ اندر بچے دو ہی اچھے کیوں اے ٹیکے لو پرسنیلٹی خراب ہوندی ہے، بڑی دا حسن خراب ہو جاندہ ہے۔ اللہ میری توبہ حافظ صاحب لاہور نا ایک منڈا ایک کڑی انہاں آپریشن کروا دیتے، نیانے اور نہیں چاہی دے، بس بند کرو۔ خدا دی قسم منڈا کوئی 6-7 سال دا ہویا، کوٹھے تے چڑھیا پیر سلپ ہویا گلی جڑ گیا منکی ٹوٹ گئی تون ٹوٹ گئی منڈا فوت ہو گیا۔ زندگی موت اللہ پاک دے اختیار اندر، ہون رو رہے نے پچھتا رہے نے کاش اپریشن نہ کرائے ہوندے، ہو سکتا ہے کتی اللہ پاک کوئی اور بچہ دے دیندہ۔ امیاں آقا فرماندے نے قیامت نو میں زیادہ امت فخر کرانگا۔ اسے لیے میں عرض کرنا چاہنا آقا فرماندے نے زیادہ بچے جنن والیاں بیبیاں جنتی نے۔ تے 6ویں نمبر تے جڑی گل آج میں چاٹ تواڈے نہ کرنا چاہنا، ایک دوجے نہ پیار کرنا محبت کرنا، ایک دوجے نال اللہ دی رضا لی ملاقات کرنا، ایک دوسرے نال رب دی رضا واسطے پیار محبت کرنا۔ آقا فرماندے نے انج دے سارے لوگ جنتی نے، ایک دوسرے نال فقط اللہ دی رضا لی
کوئی لالچ نہیں، کوئی تما نہیں، مقصد ہے رب دی رضا۔ جے لنگ دے ملاقات کر لی، حافظ جی بس میرا دل کیتا ہے میں تہاڈی زیارت کرا، حافظ صاحب آندے ماشاءاللہ آؤ پھر مسجد بہو کوئی چاہ دا گھٹ پہ آئیے، کوئی لالچ نہیں، بس اللہ دی رضا لی ملاقات کرنا۔ رب ملاقاتیاں دے گناہ معاف کر دیندا ہے تے قیامت نو اللہ پاک عرش دا سایہ بھی دے گا۔ آقا فرماندے نے انج دے بندے جنتی نے۔ ہن میں قرآن پاک دیاں کوئی 2-3 ایتاں پڑھا، یاری کندے نال لاؤنی ہے، محبت کندے نال کرنی ہے، لائک کنوں کرنا ہے تے کنوں نہیں کرنا۔ میرا دل کردا 2-3 قرآن پاک دے مقام پڑھا، تہاڈا دل کر رہا قرآن سنن نو، ذرا باں چکو، سجی باں چکو، ذرا دوجی باں چکو، ایک باری گج کے کو سبحان اللہ۔ ماشاءاللہ ماشاءاللہ تساں جاگ پہ ہو، دعا تک انشاءاللہ وعدہ کرو تسی جاگتے رہنا، انشاءاللہ جاگو گے نا۔ بس انج محبت نہ پاؤ، یقین جانو میرے سینے اندر ٹھنڈ پہ گئی ہے۔ کنوں لائک کرنا ہے، یاری کندے نال، یاری دوستی یارانہ کندے نال لانا ہے۔ اللہ رو دے رسول دی تعلیمات کیا ہے؟ دوستی ایک بڑا مقدس رشتہ ہے، ان دے کچھ اصول تقاضے بھی اللہ پاک نے دسے نے، رسول اللہ نے کے بیان کیتے نے۔ قرآن پتہ کی آندا ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے۔ اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تتخذوا الکافرین اولیاء۔ اب میرا جاننا تھوڑی جی آواز صاف کر دے، اے جڑا شور کٹ کر کے آواز کھول ذرا صاف کر، اللہ پاک تم جزائے خیر دے۔ یا ایھا الذین آمنوا لا تتخذوا الکافرین اولیاء من دون المؤمنین اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا۔ ترجمہ کیے معنی کیے اللہ پاک فرماندے نے ایمان والے ہو، ایمان والے ہو، لا تتخذوا الکافرین اولیاء من دون المؤمنین۔ ایمان والے ہو خبردار، مومناں نو چھڑ کے کافراں نال یاری نہ لایا جے، کافراں نال یارانے نہ لایا جے۔ اللہ پاک فرماندے نے ایمان والے ہو خبردار، ایمان والے ہو مومناں نو چھڑ کے کافراں نال دوستی نہیں لاؤنی، یہودیاں نال دوستی نہیں لاؤنی، رب دے باغی تے نافرماناں نال یاری نہیں لاؤنی۔ اللہ پاک نے منع کر دیتا ہے۔ اللہ پاک فرماندے نے اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا۔ ترجمہ کیے معنی کیے اللہ پاک دے منع کرن دے باوجود جیڑا بندہ یہودیاں نال یاری لائے، عیسائیاں نال یاری لائے، انہاں کافراں نال یاری لائے، اللہ پاک فرماندے نے گویا کہ انہیں حجت قائم کر دیتی ہے، خود اپنے خلاف اللہ پاک نو کاروائی کرن دی حجت قائم کر دیتی۔ جویں انہاں کافراں یہودیاں تے عذاب نازل ہونا ہے اونج میرے تے بھی عذاب نازل ہوئے۔ حضرات گل سنے آنجے اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا۔ جیڑا
جڑا بندہ ایمان والیاں نو چھڑ کے غیراں نال یاری لائے اللہ پاک فرماندے نے انہیں حجت قائم کر دیتی ہے کہ ربوں دے خلاف خود کاروائی کرے اللہ پاک اندے تے عذاب نازل کرے یہ قرآن پاک دا پہلا مقام ہن میں دوجا مقام پڑھن لگا میری طرف دیکھے آجے یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض فمن يتولهم منكم فإنه منهم ان اللہ لا يهدي القوم الظالمین ترجمہ کیے معنی کیے اللہ پاک فرماندے نے ایمان والے ہو خبردار خبردار لا تتخذوا اليهود والنصارى ایمان والے ہو خبردار یہودیاں عیسائیاں نال یاری نہ لایا جے خبردار یہودیاں نال عیسائیاں نال یارانہ نہیں لاؤنا اللہ پاک فرماندے نے اولیاء بعضهم اولیاء بعض یہودی عیسائی آپس اندر ایک دوجے دے یار سجن تے بیلی نے تواڈے کدی بھی خیر خواہ نہیں اے ہن فلسطین تے جڑا یہودیاں نے حملہ کیتا ہے امریکہ دے اندر سارے عیسائی ذرا ایمانداری نال حضرات اچھی بول کے دیانتداری نال جواب دیو انہاں عیسائیاں یہودیاں دی حمایت کیتی ہے کہ نہیں بولو یہودی عیسائی ایک نے صدیاں پہلے اللہ پاک نے حضور دے سینے تے قرآن نازل کر کے اس بات دی وضاحت کر دیتی ہے اگرچہ یہودیاں عیسائیاں دے آپس اندر عقائد نظریات اندر بڑے اختلافات نے لیکن جدو سامنے مسلمان آ جان یہودی عیسائی ایک ہو جاندے میں آپس اندر ایک دوجے دے یار سجن بیلی قرآن اندر اولیاء بعضهم اولیاء بعض یہودی عیسائی آپس اندر ایک دوجے دے یار سجن بیلی نے اے مسلمانوں لا تتخذوا اليهود والنصارى خبردار تسی انہاں نال یارانہ تے دوستی نہیں لانی انہاں نو لائق نہیں کرنا اللہ پاک دے منع کرن دے باوجود جیڑا بندہ یہودیاں نو لائق کرے عیسائیاں نو لائق کرے انجام کیے رب دا قرآن سنے آجے اللہ فرماندے نے وَمَن يَتَوَلَّهُمْ مِنْكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ جیڑا بندہ اللہ پاک دے منع کرن دے باوجود انہاں یہودیاں عیسائیاں نال یارانے دوستی لاؤندے اللہ پاک فرماندے نے وَمَن يَتَوَلَّهُمْ مِنْكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ اے بندہ انہاں دے وچوں ہی ہے انہاں یہودیاں عیسائیاں دے وچوں ہی ہے ایمان والیاں نہ کوئی تعلق نہیں ان اللہ لا يهدي القوم الظالمین قرآن پاک دے دو مقام اور تیجا مقام سنے آنجے سوال پیدا ہوندے یاری لائیے تے کندے نہ لائیے لائی کریے کنو کریے اپنے یارانے دوستے کندے نال یاریاں پکیاں کریے ادھر میری طرف دیکھو قرآن سنو اللہ پاک فرماندے نے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون اللہ پاک تو انو برتان دے سنو ذرا دھیان نال
انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا، اللہ پاک فرماندے نے ایمان والے ہو تواڈے یار تواڈی دوستی اللہ پاک نال ہونی چاہیے، رب نال یاریاں لاؤ، رب دے رسول نال یاریاں لاؤ۔ فرمایا الذین یقیمون الصلاۃ، اندے تو پہلے فرمایا ایمان والیاں نال یاری لاؤ، مومن بندے جڑے ایمان لے آئے انہاں نال یاری لاؤ، جڑے نمازاں پڑھدے نے رکوع کردے نے، جڑے بندے زکاتاں دیندے نے انہاں نال یاریاں پکیاں کرو۔ حضرات قرآن پاک دا چوتھا مقام سنیا جے، وَمَن يَتَوَلَّ اللَّهَ وَرَسُولَهُ وَالَّذِينَ آمَنُوا فَإِنَّ حِزْبَ اللَّهِ هُمُ الْغَالِبُونَ۔ اللہ ذوالجلال فرماندے نے رب نال یاریاں پکیاں کرو، رب دے رسول نال یاریاں، جیڑا بندہ اللہ پاک نال یاری لاوندا ہے، رب دے رسول نال یاری لاوندا ہے، انہاں لوکاں نوں لائک کردا ہے جڑے لوگ ایمان لے کے آئے، والذین آمنوا انہاں نال پیار کردا ہے جڑے ایمان لے آئے۔ اللہ پاک فرماندے نے فإن حزب اللہ، اے میری جماعت میرا گروہ ہے، ایتھے کہندے ہو فلاں فلاں دی جماعت ہے، فلاں فلاں دا گروہ ہے، فلاں فلاں دی جماعت ہے۔ رب دی قسم ہے جڑا اللہ دی رضا لئی ایک دوجے نال پیار محبت کرتا ہے، اللہ پاک فرماندے میں فإن حزب اللہ، اے میرا گروہ میری جماعت ہے، ہم الغالبون۔ اللہ پاک دا کرو ہمیشہ غالب رہے گا، رب دی جماعت ہمیشہ غالب رہے گی۔ اور قرآن پاک دا میں پنجواں مقام پڑھن لگا، الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین الا المتقین۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، ترجمہ تے معنی کیے دن قیامت ہونا ہے، اوتھے بڑے بڑے یارانے ٹوٹ جان گے، اوتھے دوستیاں ٹوٹ جان گیاں، اوتھے وڈیاں وڈیاں جوڑیاں ٹوٹ جان گیاں، اوتھے یاریاں ختم ہو جان گیاں۔ الاخلاء یومئذ بعضهم لبعض، اوتھے یار یارانو بھول جان گے، دوست دوستانو بھول جان گے، عدو الا المتقین۔ مگر نیکاں دی یاری قیامت نو بھاری، نیک بندیاں دی یاری قیامت نو کم آنی ہے، اچھی یاری قیامت نو بھاری۔ اے قرآن پاک دی آیت پڑھی علامہ ابن جوزی نے رحمت اللہ علیہ، آیت پڑھ کے نبی پاک دی حدیث سنان لگے، اپنے یاراں سجنہ دی اندر بیٹھے نے، آندے نے او بیلیو یارو سجنو، آمینہ دے لال نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا، آقا فرماندے نے چند یار سجن جنت اندر چلے جان گے، اے جنت اندر موجاں کر رہے نے، ایک دن یار سجن جنت اندر بے کے گلاں کر دیاں کہن گے کل فلاں بیلی فلاں ساڈا یار تے سجن او نظر نہیں آ رہا، او بیلی یار سجن کتے، کٹھے ہو کے اللہ پاک دے سامنے درخواست کرن گے، عرشاں والے یا ربا ایک ساڈا یار سجن دوست دنیا تے ساڈے نال اٹھدا پیندا رہندا، او جنت اندر نظر نہیں آ رہا۔ اللہ پاک فرمان گے میں اوندے تے ناراض ہاں، او جہنم اندر چلا گیا ہے۔ اے یار دوست کہیں گے یا اللہ ساڈی دوستی دا واسطہ ساڈا یارانہ قبول کر لے، ساڈیاں دوستیاں قبول کر لے، ربا تیری رضا لی ایک دوجے نہ دوستی لائی، یا اللہ ساڈی یاری قبول کر لے، انہوں معاف کر دے، ساڈیاں شفارشاں قبول کر لے، انہوں
معاف کر دے تے جنت عطا کر دے. مینوں رب دی قسم ہے اللہ پاک فرمان گے اے جنتیو میرے بندیو تہاڈی یاری قبول ہے, تہاڈی دوستی قبول ہے, جاؤ اپنے یار نو لب لیاؤ, تہاڈی سفارش قبول ہے, جاؤ نو لب کے لے آؤ, اپنے کول جنت اندر لے آؤ. اے حضرات دوست اس اپنے یار نو لب کے جنت اندر اپنے کول لے آن گے. اے حدیث علامہ ابن جوزی نے اپنے یاراں سجنا نو سنائی, سنا کے زارو قطار رون لگ پے. ساتھی آندے نے علامہ صاحب گل کی ہے, فرمایا رب دا واسطہ میں بھی ہمیشہ نیکاں نال یاری لائی ہے, میں بھی چنگے بندیاں نال متقیاں نال یاری لائی ہے. کل قیامت نو تساں وی جنت اندر مینوں لب لیا جے, جے جنت اندر میں مل جاواں تے ٹھیک ہے, نہ ملا وعدہ کرو اوتے سفارش کر لیا جے, اللہ پاک دے سامنے درخواست کر لیا جے تے مینوں لب کے اپنے کول جنت اندر لے آیا جے. الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. سید البخاری حضرت ابو سعید خدری فرماندے نے, آقا فرماندے نے لوگوں جدو یاری لاؤنی ہے تے نیکاں نال متقی لوکاں نال یاری لاؤ, کھانے بھی متقیاں نو کھلاؤ اور یاری بھی نیک بندے نال تے جدو روٹی بھی کھلانی ہے تے متقی پرہیزگار کنوں بولو. ایتھے حق لال دی حافظ صاحب سارا دن محنت مزدوری کر کے روزی کمائی, لچے لفنگے شرابی بے نماز کتے لڑان والے کبوتر اڑان والے بھنگی چرسیاں نو کڑائیاں کھوائی جاندا ہے. خدا دی قسم اساں مسلمان کسے مسلمان نو حق حاصل ہی نہیں کہ وہ اپنی من مرضی کرے. اللہ رون دے رسول دی آرڈر تے پابندہ یہ ایتا حافظ صاحب نے تو انہوں سنائیاں میں مومن اختیار باقی نہیں کہ وہ اپنی مرضی کرتا پھرے. رسول اللہ نے فرمایا یاری بھی متقی نال تے کھانے بھی متقی لوکانو. اللہ کرے ایسا نیکانا محبت کریے تے نیکانو کھانے کھلائیے. گھٹ کے کہو آمین. حضرات آوے کھونا اسی مہمان تے خدا دی قسم علماء مہمان, چلو میں دیکھے تو نکیا میزبان جڑے مہمان نے حافظ ابو سفیان چاہ پہ آ رہے روٹی کھلا رہے جبھیاں پا رہے, کیوں زمین تے مہمان راضی آسمان تے گج کے بولو آسمان تے رب راضی. مینوں حافظ محمد آصف ندیم صاحب نے حکم کیتا ہے, وہ 2-3 جملے میں پڑھن لگا میری طرف دیکھو. اسی گناہگار ہاں تے اتنا پروٹوکول پیار تے جتے مہمان آمینہ دے لال ہون گے تے میزبان ابو ایوب انصاری ہون گے, رسی اللہ ہوتا مہمان دے بھی کیا کہنے تے میزبان دے بھی. حضرات جملے بڑے پیارے, کاش کاش نبی دا زمانہ ہندا بخت سوہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا. خطیب ایشیا دا نا سنے ہیں قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمہ اللہ تعالی فرمایا کرتے کاش میں رسول اللہ کے گھر کا کچا راستہ ہوتا, رسول اللہ کے قدم منور مجھ پہ پڑے ہوتے. علامہ صاحب فرمایا کرتے کاش میں مدینے دا کینکر ہندا, نبی پاک دی جتیاں تے تلیاں نو چمیاں کردا. ہر دل دی ترجمانی ہر دل دی حسرت انہاں جملیاں دے اندر کاش کاش نبی دا زمانہ ہندا بخت سوہانا ہندا حسن و حسین دا سامنے نانا ہندا. مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی, مدنی دی دید ہندی اکھیاں دی عید ہندی. مسجد نبی وچ نت آنا جانا
نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا جملہ بڑا کمال جے کاش کاش تیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا رب تانوں اسے سال مکے مدینے لے جائے میرا بھائی حافظ محمد عاصم ندیم صاحب بھائی مولانا ابو سفیان سلفی مناظر اسلام اے پچھلے مہینے ہو کے آئے یا اللہ سانو بھی چھتی چھتی مکہ مدینہ دکھا دے کاش کاش تیبہ دی گلی ویندا عثمان و علی ویندا صدیق و عمر نال دل دا یارانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اگلا جملہ بڑا کرنٹ والا جے میری طرف دیکھے آجے گل میزبانی مہمان نوازی دیاں لگی کاش اسا میزبان ہوندے اسا میزبان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا حضرات محبت نہ جملہ پڑھا اچھا چلو ہر دل دی ترجمانی تو اڈے دلان دی بھی حسرت زبان تے آ جائے محبت نہ میرے نہ کہ آ جائے ادھر میری طرف ایک آ جائے کاش میں میزبان ہوں انج کو خسارے ذرا انج نہ سینے تے ذرا ہاتھ بھی لایا جائے تاکہ تو اڈے دلان دی حضرات جڑی حسرت نا وہ بھی زبان تے آ جائے میرے نہ پڑھو کاش میں میزبان ہوں کو ذرا اے جملہ میرے نہ پڑھو کاش میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کاش میں میزبان ہوندا آقا مہمان ہوندے کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا نبی ارشد یزدانی بانڈو ہاں بانڈو ماشاءاللہ پورا قافلہ آیا ہے ارشد یزدانی صاحب اللہ پاک نہ دی محبت قبول فرمائے بانڈو والے بھی بڑے مہمان نواز نے خدا دی قسم جدو علماء جاندے نے چڑے گواندے نے ہائے اے مہمان نواز نے اللہ پاک ساری بانڈو دی جماعت برکت عطا فرمائے میں جملہ دوبارہ پڑھا کاش اساں میزبان ہوندے آقا مہمان ہوندے کسے شام ساڈے گھر مدنی دا کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا ایک جملہ اور سنیا جذرا دھیان نال کاش لوگوں میں تر جاندا مدینے وچ مر جاندا کاش لوگوں میں تر جاندا کاش آصف ندیم میں تر جاندا مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا کس پیغمبر دی محبت اندر میں تو انہوں جملے سنا رہا جیڑا نبی ایک نبوت دا تاج دوجا ختم نبوت دا تاج لے کے آیا حضرات اس پیغمبر جیسا نہ آیا نہ آونے نہ رب نے بنایا نہ رب نے بناونے دادا عبدالمطلب کہہ رہے لوگوں بڑے بڑے پوتے میرے پوتے محمد جیسا کسے دا پوتا کوئی نہیں ماں آمینہ فرما رہی ہیں میرے بیٹے محمد جیسا کسے دا بیٹا کوئی نہیں حلیمہ سعدیہ نے فرمایا اس لال جیسا کائنات اندر کسے دا لال
کوئی نہیں. ابو بکر و عمر نے فرمایا ساڈے دماغ جیسا کائنات اندر کسے دا دماغ کوئی نہیں. عثمان و علی حیدر نے فرمایا ساڈے سسر جیسا کائنات اندر کسے دا سسر کوئی نہیں. حضرات سیدہ فاطمہ نے فرمایا میرے ابو جیسا کائنات اندر کسے دا ابو کوئی نہیں. حسنین کریمین نے فرمایا ساڈے نانے پاک جیسا کسے دا نانا کوئی نہیں. عائشہ حفصہ نے فرمایا ساڈے شوہر جیسا کائنات اندر کسے دا شوہر کوئی نہیں. بلال، طلحہ، زبیر، سعد و سعید نے فرمایا ساڈے رہنما جیسا، ساڈے پیر و مرشد جیسا، ساڈے آقا جیسا کسے دا پیر و مرشد کوئی نہیں. رب ذوالجلال نے فرمایا لوگوں باتاں تہاڈیاں ٹھیک نے پر میں رب دی سنو میرے محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں. میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں. پیڑے رون نال چپ چنگی نعرہ مارنا جے تے جج دا مارو. ایک ہی گل، ایک منٹ عرصے صاحب میری گل سنے آجے بھائی، اے گل سن لو میں تو موقع دین لگا پھر مارنا ہے. حافظ عبداللہ شیخوبری رحمت اللہ علیہ موڑ کھنڈے تقریر کر رہے تے انج کسے نعرہ مارے اندر پتر چپ کر رہو جے مارنا جے تے جج دا نعرہ مار آندے مار مار پتر نعرہ میری مرکزی جمعیت دا نعرہ مار اور جاندیاں پاوے روٹی نہ کھلایا جے مار مار نعرہ میرے میر پروفیسر ساجد میر دا نعرہ مار جاندیاں پاوے کرایا نہ دے آجے ہون مارنا جتھے مرضی مار کھلو. نعرہ تکبیر کھڑیا کر کے نعرہ تکبیر مسلک حق الحدیث مسلک حق الحدیث علماء حق الحدیث علماء حق الحدیث حضرت مولانا اسماعیل عتیق صاحب ختم نبوت ختم نبوت ختم نبوت حضرت مولانا اسماعیل عتیق صاحب. تیرا میر میرا میر تیرا میر میرا میر تیرا میر میرا میر مرکزی جمعیت اہل حدیث پاکستان مرکزی جمعیت اہل حدیث پاکستان. ماشاءاللہ ہون تسی جاگ پہ ہو تے لگتا ہے کانفرنس ہون دوبارہ شروع ہون لگی جاگ پہ ہو ماشاءاللہ. میں عرض کرنا چاہنا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. حافظ عاصم ندیم صاحب نے آج قرآن پڑھ پڑھ کے چڑیاں لائیاں نے. محبوب سونیا کمال کر دیتی ہے نا. اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے. حضرات ادھر میری طرف دیکھے آج ایک گل سنو اور نہ ہوئے کہ میرے بعد آدھا گھنٹہ پھر عاصم ندیم صاحب کو آپ دوبارہ تقریر سن لی کہ تیار ہو تو صحیح انشاءاللہ. میں عرض کرنا چاہنا صحیح البخاری آقا فرماندے نے درد مندان دی یاری اچھی یاری پیڑی یاری دی مثال نبی پاک نے دیتی. آقا فرماندے نے چنگی یاری ان دی مثال جویں کوئی بندہ خوشبو والی دکان تے چلا جائے خوشبو پاویں نہ لوے اوتھے
झट बैठा रहे, दुकानदार तोहफा देगा या कपड़ियां ते मल देवेगा, या फिर उथों वापसी आओगे खुशबुआं दियां लपटां ते हुल्ले आणगे। हजरात मेरी तरफ देखना, भैड़ी यारी आका फरमांदे ने उनदी मिसाल इंजे जिवें किसे भट्टी ते बह जाओ, तंदूर ते बह जाओ, हजरात लोहार दी भट्टी ते बह जाओ। सहीहुल बुखारी, चिंगाड़ियां पैण गियां, कपड़े कुंज कुंज के बह गए, जे कपड़े बच गए ते धुआं नासा नूं चढ़ेगा, कपड़े काले होणगे, बदबूआं आणगियां। ए भैड़ी यारी दी मिसाल, इंदा मैं तर्जमा सुनान लगा, मेरी तरफ देखना। दर्द मंदां दी यारी दर्द मंदां दी यारी ते जिवें दुकान अतारा खुशबू पावे लइए न लइए पर हुल्ले आन हजारा। बेदर्दां दी यारी ते जिवें दुकान लोहारा कपड़े पावे कुंज कुंज बइये, चिंगाड़ियां पैन हजारा। अल अखिल्लाउ यौमइज़िन बाज़ुहुम लिबाज़िन। हाफिज़ जी मुहब्बतां कर रहे ने ते हाफिज़ जी दे नाम मामू जी मुहब्बतां कर रहे ने। इंशाअल्लाह तुसी सुक्की सुभान अल्लाह कहनी, कहो जरा चंगी यारी क़यामत नूं भारी। मेरे आका हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला नो हदीस दे रावी ने आमीना दे लाल ने फरमाया, लोगो जदू किसे ना यारी लाओ ते उनदा अकीदा वेख के यारी लाया जे। बाज़ दफा यार यारां दे अकीदे ते जांदे ने, अपने अकीदे दा बेड़ा गुल कर बैंदे ने। उकबा बिन नबी मुईद दी गल सुनान लगा वा, इन्हें कलमा पढ़ लिया नबी पाक दा सल्लल्लाहु अलैहि वसल्लम। माशाअल्लाह माशाअल्लाह मेरा चन्न आया है माशाअल्लाह। अलहाज चौधरी गुलाम मुर्तजा वड़ैच साहब माशाअल्लाह मेरा यार आया है। अल्लाह पाक इन्हू तंदुरुस्ती वाली लंबी जिंदगी दे, कहो आमीन। ते बाबा नाथ खां है, बाबा नाथ खां हजरात शारे इस्लाम कारी मौलाना अब्दुल वहाब सिद्दीकी साहब हाफिज़ वो भी आ गए ने ते इशारा हो गया है, शेरे पाकिस्तान तशरीफ ले आए ने। हाफिज़ साहब आ गए ने, इंशाअल्लाह वो आ गए ने ते मैं अजे छेती नहीं जान वाला। मैं तुहानू हजरात अर्ज करन लगा वा, भैड़ी यारी खुदा दी कसम, भैड़ी यारी दुनिया आखरत अंदर जिल्लत दा सबब है, अच्छी यारी क़यामत नूं भारी। आका फरमांदे ने यारी दोस्ती वेख के लाया करो। उकबा बिन नबी मुईत ने कलमा पढ़ लिया, गल सुनना ध्यान नाल, कलमा पढ़ लिया। इंदा एक यार है मुल्के शाम तजारत वास्ते गया होया, वापसी आया, इनू पता लगा उकबा ने प्यो दादे दा दीन छड़ दिता है, कलमा पढ़ लिया है। ये यार सज्जन उकबा नू मिल के आंदा है, मैं तेरे ते नाराज हां, मेरा तेरा बाईकाट याराना मुक गया। वो आंदा गल की है, ये यार कहन लगा तू मैनू पुछया ही नहीं, कलमा पढ़ लिया, मैं तेरे बचपन दा यार, ये ते यारी ना होई छोलियां दा वड जा, मैं तेरे नाल बोलना चलना बंद है। उकबा कहन लगा नाना मैं यारी नहीं छड़ सकता, दस किवें राजी होएगा। इन्हें क्या कलमा छड़ दे ते मैं तेरा यार हां। उकबा कहंदा कलमा जांदा जाए, दीने इस्लाम जांदा जाए, मैं यारी दोस्ती नहीं छड्डांगा। कलमा छड़ के यार दे पीछे दोबारा मुर्तद बेईमान हो गया। मैं अर्ज करना चाहना भैड़ियां यारियां तू बच जाओ। हजरात सियाणे कहंदे ने चंगियां दे लड़ लगिया मेरी झोली विच फुल पे, मंदियां दे लड़ लगिया मेरे अगले भी डुल गए। पे मैं तुहाडे न्याणे ए बच्चे मुंडे भंगी चरसी शराबी कुत्ते
لڑان والے آوارہ لوکاں نال بہن گے تو 200 تجدہ پڑھن گے. اور جویں آندے ہیں نا خربوزے نو ویکھ کے خربوزہ رنگ پکڑدا ہے, جے آوارہ لوکاں نال دن رات بہنا انہاں آوارہ ہونا ہے. خدا دی قسم علماء کول بہن گے, نمازیاں کول بہن گے, حافظاں کاریاں نال بہن گے تے کدی نہ کدی مصیبتیں آ جان گے. چنگے بندیاں کول سیانے آندے نے, جے بندے نو عقل گھٹ ہوئے نا تے سیانیاں کول بہو تے تھوڑی تھوڑی عقل آن لگ جاندی ہے, تے جے بیوقوفاں کول بہو جڑی تھوڑی موٹی ہے وہ بھی لگی جاندی ہے. اسی لیے قرآن کہہ رہے ہیں الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. چنگی یاری قیامت نو بھاری, نیکاں دی یاری قیامت نو کم آنی ہے. ادھر میری طرف دیکھنا, گل بڑی پیار والی. حضرت عمر ابن خطاب بیان کرتے ہیں چنگے یار دوست بناؤ, اچھے دوست بناؤ, اوکھے ویلے کم آن گے, مشکل وقت ٹال بن جان گے. حضرت عبداللہ بن مسعود کو رضی اللہ, چھوٹے قد والا صحابی, توجہ ہے جے ادھر میری طرف ایک آجے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ نو بیان کر دے, ایک دن آئے اپنے یاراں سجنا کول, جفیاں پان لگ پے, گلے ملن لگ پے, سینے نال سینہ, خدا دی قسم اکھاں چوں آنسو ڈل پے. حضرات یاراں نال ملاقات کر رہے, جفیاں پا رہے, کی کر رہے جفیاں تسی پائی کدے؟ میرے نال تے حافظ آصف تو علاوہ کسی نہیں پائیے تھے, بس ایک دے بندے پائی, چودھری مرتضیٰ جانتے پا لی جفی. ساڑیاں یار جفیاں سی پانیاں نے, چاول کھا کے جفی پاواں گے نال کپڑے نال ہاتھ دوں. مولویاں نہ جفی پا کے خدا دی قسم جنازیاں جو لوگ موبائل جیب چو کٹ لیں گے. سب تو پہلے اس دنیا جہان اندر جفی گلے ملنا ایک دوجے نال. یہ جفی کہنے پائیے دسو خندرہ, جیڑا دسے انہوں میں دودھ سوڑے دا ٹائم چلا گیا, دودھ پتی پیاواں دسو میں, یا پھر مینوں پیا دیا جے میں دس دینا, میں دساں. سب تو پہلے اس دنیا کائنات اندر گلے ملنا, ایک دوجے نو جفی پانا, گلے ملنا, حضرت بابا ابراہیم نبی نے آغاز کیتا ہے. اوے اچھی کہو سبحان اللہ. سب تو پہلا حضرات جفی پانا, گلے ملنا, بابا ابراہیم نبی نے آغاز کیتا ہے. اے جڑیاں مہمان نوازیاں کر دے ہو, حافظ آصف ندیم صاحب کو جاؤ نا بٹیرے کھوان دے, خدا دی قسم اے جڑیاں مہمان نوازیاں کر دے ہو, اس دنیا جہان اندر سب تو پہلا مہمان نوازی دا آغاز حضرت بابا ابراہیم نبی نے کیتا ہے. اور بولو تے قربانی گوشت اجے بھی کئیاں بڑیاں بنا کے رکھی ہیں, یہ دا تے پتہ ہے نا. حضرات سر دے بال بودا باندھے ہو سیون, تے کئی نواز شریف نے انہوں دے ہے ہی نہیں. تے حضرات جڑے چیر کٹ دینے انج نا, بال جڑے باندھے ہو, سر باندھے ہو, سب تو پہلے سیون, سیون کہندے ہو کی کہندے ہو, چیر مانگ. حضرات سب تو پہلے سر دی اندر کنگی مانگ, ایندہ آغاز بھی بابے ابراہیم نبی نے کیتا ہے. اچھی کہو ذرا. حضرات میں عرض کرنا چاہنا, یہ تے ساڑھے منڈیاں نے موبائل پڑھے نے, شیشے جے میں خدا دی قسم کنگے رکھے نے. بابا نات خان چودھری صاحب, بابے نات خان دی ٹوپی نہیں لوانی, کیونکہ وہ ٹوپی دے تھلے کچھ ہے ہی نہیں. یہ تھے کئیاں نے نا, نیانیاں نے خدا دی قسم شیشے کنگے, این شیشے بڑے بڑے رکھے نے, موبائل چوں باندھے نے. اچھا جڑیاں ساڑیاں بیبیاں نے, اللہ اکبر, بیوٹی پارلر, ہائے بس اوتھے بہ جانتے پھر اللہ حافظ. وہ کسے میرے ورگے فقیر نے کہا ہے نا, پانی وچوں مجھ کڈنی بڑی اوکھی, خدا دی قسم بیوٹی پارلر چوں بڈی کڈنی بڑی اوکھی. نہ چھیتی چھیتی پانی وچوں مجھ نکل دیئے, تے نہ یہ بڑیاں بیوٹی پارلر, اے نہیں جن نکل دی. چودھری صاحب تسی تجربہ کر لیا جاؤ, جمعہ رات والے دن نا
ਕਹਿਣਾ ਕਰਮਾ ਵਾਲੀ ਨੂੰ ਆਪਾਂ ਨਾ ਸੰਡੇ ਐਤਵਾਰ ਵਾਲੇ ਦਿਨ ਨਾ 11 ਵਜੇ ਦਾਵਤ ਤੇ ਜਾਣਾ ਹੈ, ਤੇ ਜੇ 1 ਵਜੇ ਤੂੰ ਪਹਿਲੇ ਤਿਆਰ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਮੈਂ ਜੁਰਮਾਨਾ ਭਰਾਂ। ਜੁਮੇਰਾਤ ਨੂੰ ਕਹੋ 4 ਦਿਨ ਪਹਿਲੇ ਵੀ 11 ਵਜੇ ਆਪਾਂ ਉੱਥੇ ਪਹੁੰਚਣਾ ਹੈ, ਤੇ ਇਹ 1 ਵਜੇ ਤੱਕ ਇਹਦਾ ਬਿਊਟੀ ਪਾਰਲਰ, ਮੇਕਅਪ ਤੇ ਜੁੱਤੀਆਂ ਤੇ ਕੱਪੜੇ ਤੇ ਟਸ਼ਨ ਪਸ਼ਨ ਇਹ ਨਹੀਂ ਪੂਰੇ ਹੁੰਦੇ। ਤੇ ਫਿਰ ਗੱਲ ਮੇਰੀ ਠੀਕ ਹੈ ਨਾ। ਬੀਬੀਆਂ ਭੈਣਾਂ ਦੀ ਗੱਲ ਆਈ ਤੇ ਸੁਣ ਲਓ, ਇਹ ਜਿਹੜੇ ਕੋਕੇ ਕਾਂਟੇ ਪਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਵੇ ਮੈਨੂੰ ਕੋਕਾ ਲੈ ਦੇ, ਵੇ ਕਾਂਟਾ ਲੈ ਦੇ, ਹੈ ਤੇ ਸੋਨਾ ਹੁਣ ਮੈਂ नारे तकबीर, शेर पाकिस्तान मौलाना यूसुफ मसूरी साहब, देखो देखो कौन है ये शेर आया, शेर आया, देखो देखो कौन आया, शेर आया, शेर आया। जिंदाबाद। एक दो शेर सुनाने आप मुझे दाढ़ी रखने का वादा करते हैं। उस्ताद मोहतरम शेर पाकिस्तान हाफिज मोहम्मद यूसुफ पसरूरी साहब तशरीफ ले आए ने। तशरीफ रखो, बस आ गए ने, 5 मिनट बाद बयान शुरू होने वाला है इंशाअल्लाह। हजरात में अर्ज कर रहे हैं, बीबियां भैणां दी ने कोके कांटे मंगवा दिओ, ते तुहानू पता सोना 2 लाख नू ये 2500 रुपए दे आर्टिफिशियल लिया के आंदा ओरिजिनल उन्होंने की पता, महीने 1.5 बाद पसीने ना जो रंग लेंदा फिर पता लगता है 2 नंबर। सब तू पहले आ बीबियां जड़े कोके कांटे पांदियां ने, सब तू पहला हजरत इस्माइल दी वालदा माजदा बाबे इब्राहिम नबी दी दूजी बीवी अम्मा हाजरा ने कोके कांटियां दा आगाज कीता है। तुसी सुभान अल्लाह नहीं कह रहे, गल्लां मैं तुहानू बड़ियां पते दी सुना रहा, कहो सुभान अल्लाह। मैं अर्ज करना चाहना, घर के अंदर जेड़े पालतू घोड़े जानवर पाले जाते, सब तू पहले इस्माइल नबी ने आगाज कीता है। फिर कहो मैं अर्ज करना चाहना, हजरात जफ्फी पाना, गले मिलना, मुलाकात करना, जफ्फियां पाना, इंदा आगाज हजरत बाबा इब्राहिम नबी ने कीता है। गल इथों तुर पई, हजरत अब्दुल्ला बिन मसूद तशरीफ ले आए, अपने यारा सजना नाल मुलाकात की, जफ्फी पाई, गले नाल गला लाया, सीने नाल सीना लाया ते रोन लग पे। रो के आंदे ने वीरियो मैं जदे अपने यार सज्जन दोस्त बनाए ने, जदू जफ्फी पाना मुलाकात करना, खुदा दी कसम मेरे सीने अंदर ठंड पै जाती है, सीने अंदर ठंड पै जाती है। मैं अर्ज करना चाहना, अल अखिल्लाउ यौमा इज़िम बाज़ुहुम लिबाज़िन अदुव्वुन इल्लल मुत्तक़ीन। नेकां दी यारी क़यामत नूं कम आउणी है, भैड़ियां यारियां तू बच जाओ, खुफिया यारियां, भैड़ियां यारी पैकेज ला के जेड़े गप्पा मारदे हो डर जाओ। खुदा दी कसम दुनिया ते भी जिल्लत रसवाई ते आखिरत में। फेसबुक ते ना 2-3 दिन हो गए, और बहावलपुर दी एक लड़की गप मारदे अपने किसी आशिक नाल, ते वो कितनी सलीलो रसवा हो रही, वीडियो दी लीक हो गई, हुण रो रही है, खुदकशियां चूहे मार गोलियां खा रही है, फिर बच गई है। खुदा दी कसम इंज दियां भैड़ियां यारियां, दुनिया अंदर भी जिल्लत रसवाई, आखिरत नूं भी रसवाई। रब को डर जाओ, अपने याराने दुरुस्त कर लो। ये ते जानो मैं तेरे बगैर नहीं रह सकता, खुदा दी कसम इंज झूठ है जिवें बिल्ली नूं कह दो ऊंट है, सब बकवास है, ये धोखा फराड है। अच्छा मैनू ईमानदारी ना दसो, दयानतदारी ना मसीते वादा करो, जिन्हां दे मोबाइल फोन दे अंदर इंडिया दे कंजर कंजरियां जुगतां फिल्मां ड्रामे गंद भरे है। आज तुसी मेरे उलमा को कुरान सुने, आज दी कॉन्फ्रेंस दी बरकत नाल मोबाइलां चों गंद डिलीट करोगे इंशाअल्लाह, बांह चुक के कहो इंशाअल्लाह। फिल्मां ड्रामे जुगतां जरा चुको, बांह चुको, कहो इंशाअल्लाह। ये सारा गंद डिलीट करके उलमा दे बयान, इमाम काबा दी तलावत भराओगे इंशाअल्लाह। ते जिन्हां नंबर रखे ने 2 नंबर बुढ़ियां दे नंबर गप्पा मारन वाले, इंशाअल्लाह नंबर डिलीट करोगे, बांह चुक के कहो इंशाअल्लाह। ओ ना होए सवेरे किते फेसबुक ते नवा कट्टा खुलिया होए, क्योंकि फेसबुकी बड़े तेज ने। सवेरे मौलाना तकरीर की, कुरान पढ़िया तुसी, मैं जज्बाती हो गया,
इको मेरी मशूक सी उनका मैं नंबर जरा जज्बाती हो के डिलीट कर बैठा मौलाना तुसी चंगी नहीं कीती ना हो सवेरे किते फेसबुक ते दसो वादा करो इंशाल्लाह गंद डिलीट करोगे भैड़ियां यारियां दुनिया ते भी रुसवा कर दियां आखरत भी रुसवा होश कर बंदे छड्ड दे नादानियां तेरियां ही कीतियां तेरे अगे आनियां होश कर बंदे साथियों ते तेरे ने साथ नहीं निभावना कल्ला इत्थे आया ते कल्ला इथों जावना रात भी नहीं रखना फिर तेरे दिल जानिया तेरियां ही कीतियां तेरे अगे आनिया होश कर बंदे अल अखिल्लाउ यौम इज़िम बाज़ुहुम लिबाज़िन गल मुक गई क़यामत नूं बड़े बड़े याराने टुट जाणगे उत्थे यारियां दोस्तियां मुक जाणगियां सज्जन सज्जणा नूं भुल जाणगे यारियां टुट जाणगियां यार दोस्त एक दूजे दे दुश्मन बन जाणगे अल अखिल्लाउ यौम इज़िम बाज़ुहुम लिबा हाफिज़ अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह जिथे लेटे ने रब करोड़ा रहमतां नाल हजरात है ना नाल भिखी शेखुपुरे दे परे कई बारी बुजुर्गां उलमा ने गल सुनाई उथों दी एक बीबी जिंदा नाम सी अल्लाह रखी ते बंदे दा नाम अल्लाह रखा वो रखी जुमा पढ़े हाफिज़ साहब कोल ते हाफिज़ साहब ने जुमे दे दौरान हजरात मैदाने माशर क़यामत दा तज़किरा मुशरक ते मुवाहद दी मौत उथे बड़ियां बड़ियां जोड़ियां टुट जाणगियां क्या अंदाज़ हाफिज़ साहब दा उथे बड़े बड़े याराने टुट जाणगे उथे यारियां टुट जाणगियां उथे बड़ियां बड़ियां मुहब्बतां वाले लैदा वो अल्लाह रखी रोंदी करे गई ते रोई जाए अल्लाह रखे ने क्या रखी है की गल क्यों रो रही है उन्हें कहा हाफिज़ जी ने आज कुरान पढ़े क़यामत नूं जोड़ियां टुट जाएंगियां उन्हें कहा अच्छा तू जुमा पढ़दा नहीं तू मुशरकां वाले पासे मैं उत्थे जानी हाँ ते इत्थे ते इकट्ठे हाँ क़यामत नूं ये जोड़ियां टुट जाणगियां रोई जांदी है आंदी मैनू तेरी फिक्र है की बनेगा आंदा ना रो अगला जुमा मैं तेरे नाल पढ़न जावां खुदा दी कसम अगला जुमा पढ़िया ते जुमा पढ़ के आंदा मसलक हक्को सदाकत कबूल अल अखिल्लाउ यौम इज़िम बाज़ुहुम लिबाज़िन अदुव्वुन इल्लल मुत्तकीन दिल ते करदा सी मैं ही तकरीर करा आज ते मजे ले ले कुरान पढ़ा लेकिन मेरे उस्ताद मोहतरम आ गए ने मेरी जिंद जान ने इन्हां नाल आई लव यू फी सबीलिल्लाह है ये सिर्फ मेरी जिंद जान नहीं मुनाज़िर इस्लाम हाफिज़ अबू सुफियान साहब दी भी जिंद जान ते हाफिज़ आसिफ नदीम साहब दी भी जिंद जान अच्छा सारे इन्हां वास्ते ये सारियां दी जिंद जान ने अच्छा दुआ करो अल्लाह पाक मेरे हाफिज़ साहब मोहम्मद यूसुफ पसूरी साहब नूं तंदुरुस्ती वाली लंबी जिंदगी दे दुनिया आखरत दियां सारियां परेशानियां रब अज ही मुका दे गज के कहो आमीन या अल्लाह हाफिज़ साहब नूं सुख दे दे या अल्लाह दुनिया आखरत अंदर इज्जतां दे दे ए दिन रात जड़ा तबलीग करते ने या अल्लाह कबूल फरमा या अल्लाह जड़ा पसीना आया ना ये कुरान पढ़ के तेरे नबी दी अच्छा नबी पाक दी हदीस पढ़ के आया या अल्लाह इस पसीने दे अंदर ही मैं तेरा गुनाहगार बंदा दुआ कर रहा मेरे बाबे आमीन कह रहे मेरे उलमा मेरे भाई बुजुर्ग मेरियां बेटियां ते राजी हो जा चौधरी साहब बांडो तू चिड़े खुआंदे ने पसरूई साहब उन्हें क्या मां दी अजमत दो शेर पढ़दा उस्ताद जी क्योंकि वो अगले साल फिर उन्हें चिड़े खुआने लो जी दो कुछ मैं कहना सिर्फ दो कुछ जुमले सुन लो लोरियां मैनू बड़ियां आंदियां अच्छा कहंदी चुम के हलीमा सरकार नू शाला नजर न लगे मेरे लाल नू शाला
نظر نہ لگے ملالو ماں حلیمہ کری علماء بیٹھے نے گدی بھی نال تے ڈاچی بھی نال جاندی وری ڈاچی میری پچھے پچھے رہی ہے جاندی وری ڈاچی میری پچھے پچھے رہی ہے آندی واری سارے تو اگے لنگ گئی ہے پر لگ گئے نے اونٹ میندی چال نو شالا نظر نہ لگے میرے لال نو شالا نظر نہ لگے میرے لالو ماں حلیمہ کری شانہ والا تاج میرے سر تے سجایا ہے دیکھو اللہ سونے کنا کرم کمایا ہے پہنچ گیا میرا رتبہ کمال نو شالا نظر نہ لگے میرے لال صرف دو جملے تے باقی ادھار ایک سال بعد تھوڑا میں آنا جدو دل کرے حافظ صاحب کدے جمعہ رکھ لیندے نے کدے روزے بلا لیندے نے جے جیوندے رہے تے انشاءاللہ ملاقاتاں ہوندیاں رہن گیاں کہو انشاءاللہ جے ٹر جائیے تے پھر ہمیشہ تو ہمیں یاد رکھنا جے ٹر گئی ہے قبر اندر پیر آمہ نہیں لبنی سجنا آمہ نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر ویر آمہ نہیں لبنی سجنا آمہ نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غمہ تو سر چھپاون لئی کدھر پیچھا نہیں لبنی ابیر آمہ نہیں لبنی جدو دنیا ٹھکرائے گی تینوں مایات آئے گی جدو دنیا ٹھکرائے گی تینوں مایات آئے گی تو قبر تے بے روئیں گا اگوں پہ رہا نہیں لبنی ابیر آمہ نہیں لبنی پڑھو رب ارحمہما ایک آخری دعا کر دے ہو اتنی مہنگائی دا عروج ہے حافظ مناظر اسلام ابو سفیان سلفی صاحب اللہ دی رضا لی ویکھو نا ملاقات دا بہانا ملاقات بھی ہو گئی قرآن سن رہے ہیں رسول اللہ دا فرمان علماء نے چڑیاں لائیاں میرے استاد محترم ہن چڑیاں لان گے اللہ پاک اس سبب بڑے نے حافظ ابو سفیان صاحب انہاں دی جتنی ٹیم معاونین انہاں دے دوست برا حافظ آصف ندیم صاحب انور ظہیر صاحب انہاں سمیت سبنا تے اللہ پاک راضی ہو جائے اللہ پاک دنیا آخرت یہ مشکلات آسان کرے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین